بسم اللہ الرحمن الرحیم۔ رانجھے دی حیرانگی، اداس ہونا رانجھے دا۔ رانجھا ہو دلگیر، حیران بیٹھا، تے ملیا صاف جواب جاں کار دا۔ آئی کھجل رات دن ہویا اے برس 12۔ ہو وچ بیلیاں دے مجھیں چاردا ای۔ او پکے امب انار تے دھک ملیا، راکھا رہیا جو باغ بہار دا ای۔ او کیتی کتری کار برباد ہوئی۔ دکھ محنتی نوں مارے خار دا ای۔ او جٹ دے پیار تے ٹھگ لیا، طمع دے کے ساکھ دی لار دا۔ آئی لوک آکھ رہے چا کاں الوا اے۔ او مار مفت پیا ڈھوئی ماردا ای۔ تے اس نفس شیطان مردود پچھے جگ جان کے حق وساردا ای۔ وارث جھس دنیا دیاں لالچاں دا، جیویں کتیاں ہڑک مردار دا ای۔ رانجھا ہو دلگیر حیران بیٹھا، ملیا صاف جواب جاں کار دا ای۔ کھجل رات دن ہویا اے برس 12، وچ بیلیاں دے مہیں چاردا ای۔ پکے امب انار تے دھک ملیا، راکھا رہیا جو باغ بہار دا ای۔ کیتی کتری کار برباد ہوئی، دکھ محنتی نوں مارے خاردا ای۔ جٹ دے پیار تے ٹھگ لیا، طمع دے کے ساکھ دی لار دا ای۔ لوک آکھ رہے چا کاں الوا اے، مار مفت پیا ڈھوئی ماردا ای۔ ایس نفس شیطان مردود پچھے جگ جان کے حق وساردا ای۔ وارث جھس دنیا دیاں لالچاں دا، جیویں کتیاں ہلک مردار دا ای۔ طالب العقبیٰ کلاب، جیہڑا دنیا دا طالب ہے، مولا علی سرکار دا قول ہے کہ دنیا دا طالب جیہڑا ہے اوہ کتا ہے۔ تو ایہی گل بادشاہ سرکار دی حدیث پاک وی، دنیا نوں چاہن والا کتا ہے، جنت نوں چاہن والا خسرا ہے۔ ہاں جی، تے جیہڑا مولا نوں چاہن والا ہے، طالب المولیٰ، ہاں جی، اوہ جیہڑے، اوہ مرد اے، اوہ مذکر ہن۔ تو سرکار فرماندے نیں، جیہڑا دنیا نوں چاہن والے نیں، اوہناں دا، اوہ کتے نیں۔ تو بادشاہ فرماندا، دنیا دے لالچاں دا چس ہے انج جیویں کتیاں نوں مردار دا ہلک ہوندا ہے۔ تو دوستو، حضور وارث شاہ دا پورا کلام اپنے اس چینل تے دے رہے ہاں، تہاڈی نذر کر رہے ہاں۔ جیہڑے دوست حضور وارث شاہ دے کلام نوں پڑھنا، سننا تے سکھنا چاہندے نیں، اوہ اس چینل نوں سبسکرائب کرو تے ٹلی نوں نپ لیا جے، تاکہ تہانوں ساڈی ہر آؤن والی ویڈیو تہاڈے تک پہنچ سکے۔ السلام علیکم۔